السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم
إنه كان صديقا نبيا إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا يا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاکرین۔ یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ ابراہیم خلیل اللہ نے اگنو سینے لا لیا، ابراہیم خلیل اللہ نے اگنو سینے لا لیا، ہر چیز دی قربانی دے کے رب دا پیار بچا لیا۔ یار نے ایک یار آزمایا، یار نے ایک یار آزمایا، باپ اولاد تے وطن چھڑایا، یار نے اگوں سر نچایا، عرش والے رب نے تائیوں جگری یار بنا لیا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، برائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں چند آیات کریمہ تو صحابات دے سامنے تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ رب العالمین نے حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے او جلیل القدر پیغمبر نے، جنہ دے متعلق اللہ رب العالمین نے قرآن دے اندر اعلان فرمایا۔ انبیاء کرام بے شمار آئے، ہر نبی دا اپنا مقام اور مرتبہ ہے۔ 1.25 لاکھ دے قریب انبیاء کرام دے اندروں میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اپنا شان، مقام اور الگ مرتبہ ہے۔ میرے محبوب پیغمبر جدوں بھی کوئی خاص عمل دا ذکر کرتے تے نال فرماندے سنت ابیکم ابراہیم، اے میرے باپ ابراہیم علیہ السلام دی سنت ہے۔ قربانی دا عمل ہوئے، ختنے دا عمل ہوئے یا دیگر دوسرے معاملات ہوں، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا۔ انشاءاللہ اگے چل کے ان باتاں دا بھی تذکرہ کراں گا۔ ابتدا حضرت ابراہیم علیہ السلام دی پیدائش تو
حضرت ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے اپنا خلیل پیغمبر بنایا۔ حضرت ابراہیم علیہ السلام بابل دے قرب و جوار دے اندر بیت المقدس یروشلم دا علاقہ، اس علاقے دے اندر اس وقت پیدا ہوئے جس وقت دے بادشاہ نو اپنی خلافت اپنی بادشاہی دا فکر آیا۔ لمبی بحث ہے، وقت دے بادشاہ نو دسیا گیا کہ ہر پیدا ہونے والا بچہ قتل کر دیتا جائے۔ حضرت موسیٰ علیہ السلام دی پیدائش، حضرت ابراہیم علیہ السلام دی پیدائش اینا اوقات دے اندر ہوئی کہ انہاں نے وقت دے حکمران دے نال ٹکر لئی، اور وقت دے حکمران جڑے نے اس وقت اپنے آپ نو خدا ہون دا دعویٰ کرنے والے نے۔ حضرت ابراہیم علیہ السلام انہاں دے باپ آزر جنہاں نو اللہ پاک نے قرآن دے اندر ذکر فرمایا۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر سورۃ الانعام آیت نمبر 75 ہے، اللہ خالق کائنات اعلان فرما دینے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آذَرَ، اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا۔ پہلے نمبر تے ابراہیم علیہ السلام دی ازمائش اس وقت دے اندر پیدا ہونا، جس وقت دے اندر پیدا ہوندیاں ہی بچیاں نو قتل کر دیتا جاندا ہے۔ پھر اس تو بڑی ازمائش اللہ پاک نے ایسے گھر دے اندر پیدا فرمایا جس گھر دے اندر بتاں دی عبادت کیتی جاندی ہے، جس گھر دے اندر بتاں نو پوجیا جاندا ہے، بتاں دا پوجا جانا، بتاں دی عبادت کری جانا، لیکن اس دے نال اس گھر دے اندر بتاں نو بنایا جاندا ہے۔ اللہ پاک نے سورۃ الانعام دے اندر ذکر فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آذَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً، حضرت ابراہیم علیہ السلام دی پیدائش اس گھر دے اندر ہوئی جس گھر دے اندر بتاں نو بنایا جاندا ہے۔ اپنے ہتھاں دے نال لکڑی اور پتھر دے نال بت بنائے جاندے نے، پھر انہاں بتاں دے سامنے اپنیاں فریاداں نو رکھیا جاندا ہے، انہاں بتاں دے سامنے اپنیاں ضروریات رکھیا جاندا ہے، اپنیاں زندگی دیاں دعاواں نو انہاں دے سامنے رکھیا جاندا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام کیونکہ اللہ پاک نے ابراہیم پیغمبر نو ایک مقام اور مرتبہ عطا کرنا ہے، حضرت ابراہیم علیہ السلام بچپن دے اندر ہی اللہ پاک نے انہاں نو سمجھ عطا فرما دیتے، جس وقت دے اندر جس عمر دے اندر عام بچے کھیل اور کود دے اندر مصروف ہوندے نے، جڑے بچے نہ چیزاں نو سمجھ نہیں سکدے، اس عمر دے اندر اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام نو ایسا شعور عطا فرمایا۔ اللہ پاک نے سورۃ الانبیاء دے اندر ذکر فرمایا وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ اللہ پاک فرماندے نے اسی ابراہیم پیغمبر نو سن رشد تو قبل ہے، جس وقت دے اندر بچیاں نو عقل نہیں ہوندے، بچے بلوغت نو نہیں پہنچ دے، چھوٹی عمر دے اندر ہے، اسی حضرت ابراہیم علیہ السلام نو اللہ پاک فرماندے نے شعور عطا فرما دیتا۔ شعور بھی کیسا عطا فرمایا؟ حضرت ابراہیم علیہ السلام اپنے بچپن دی عمر دے اندر جس وقت بچہ اپنے باپ نو سوال نہیں کردا، حضرت ابراہیم علیہ السلام نے پہلا سوال کی کیتا یا ابتی، اے میرے ابا جی۔ حضرت ابراہیم علیہ السلام سوال کر دینے لی ابیہ آزر، اے میرے باپ آزر، اتتخذ اصناما آلہا، اے میرے ابا جائے تسی اینا بتاں نو اپنا رب کیوں ماندے ہو؟
چھوٹی عمر سمجھ نہیں، لیکن گھر دے اندر بت بنائے جاندے نے، اور حضرت ابراہیم علیہ السلام ایک بت بناندے بھی نے، بت بیچدے بھی نے، لیکن حضرت ابراہیم علیہ السلام نو شعور کس جگہ تو آیا؟ باپ نے بت بنا دیتے، حضرت ابراہیم علیہ السلام نو اے لکڑی دے بت ایک رسی دے اندر پرو دیتے کہ جا بیٹا لے جا، انہاں نو بیچ گیا۔ حضرت ابراہیم علیہ السلام ایک جنگل دے اندروں گزرے اور ایک درخت دے سائے دے نیچے بیٹھ گئے، آرام کرن لگ گئے، اکھ لگ گئی۔ جس وقت بیدار ہوئے، دیکھ دے کی نے کہ ایک جانور، ایک بندر اس بت دے اوپر پیشاب کر رہا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دیکھ دے رہے کہ جیڑا بت اپنی حفاظت نہیں کر سکتا وہ میرا رب کس طرح ہو سکتا ہے؟ دل دے اندر سوچ پیدا ہوئی، کیونکہ اللہ پاک نے وقت تو قبل ہی شعور عطا فرما دیتا۔ اور بابا جی سمسام رحمت اللہ علیہ حضرت ابراہیم علیہ السلام دے بت بیچن دی ترجمانی کر دینے، بابا جی سمسام فرمان دینے حضرت ابراہیم علیہ السلام بت بیچ دینے، نالے آواز لگان دینے لے لو بت لے لو اٹھا کر جس نے ہے جہنم جانا۔ حضرت ابراہیم علیہ السلام بت بیچ دینے، نالے لوگاں نو کہندے نے جڑا بندہ جہنم دے اندر جانا چاہندا ہے وہ انہاں بتاں نو خرید کے انہاں دی عبادت کرے۔ حضرت ابراہیم علیہ السلام دی ساری زندگی انہاں بتاں دی مخالفت دے اندر، اللہ دی توحید دے اندر، اللہ دی توحید دی دعوت دے اندر گزر دیے۔ اس واسطے اللہ پاک نے قرآن پاک دے اندر سورہ مریم دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے قصے نو ذکر فرمایا۔ اللہ پاک فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ پاک فرماندے نے ابراہیم میرا سچا پیغمبر ہے، ابراہیم میرا سچا نبی ہے۔ اذ قال لأبیہ یا ابت، حضرت ابراہیم اپنے باپ نہ مخاطب ہوندے نے لأبیہ یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ اے میرے ابا جی تسی انہاں بتاں دی عبادت کر دیو، ما لا يسمع اے بت نہ تے سن سکدے نے، ولا يبصر نہ یہ بت دیکھ سکدے نے، ولا يغني عنك شيئا نہ یہ بت تانوں کسے چیز تو نفع دے سکدے نے۔ یا ابت انی قد جاءنی، اے میرے ابا جی اللہ پاک نے جڑا علم میں نو عطا فرمایا ہے، فَاتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا، اس دے راستے دا علم اللہ پاک نے میں نو عطا فرما دیتا ہے۔ یا ابت لا تعبد الشیطان، اے میرے ابا جی شیطان دی پیروی نہ کرو، شیطان دی اقتدا نہ کرو، ان الشیطان کان للرحمن عصیا، جڑا بندہ شیطان دی پیروی کردا ہے اور رحمان دی نافرمانی کردا ہے۔ یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن، اے میرے ابا جی تانوں میں اللہ دے عذاب دے کو ڈرانا، اس چیز سے مڑ جاؤ، چھڑ جاؤ، انہاں بتاں دی عبادت نہ کرو۔ حضرت ابراہیم علیہ السلام دے والد نے کیا اگر میں انہاں بتاں دی عبادت نہ کراں تے میرے بیٹے پھر دس میں کیدی عبادت کراں؟ ہلے بالکل چھوٹی جی عمر ہے۔ حضرت ابراہیم علیہ السلام لاجواب ہو جاندے نے۔ اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دا اگلا تذکرہ قرآن دے اندر ذکر فرمایا۔
حضرت ابراہیم علیہ السلام دے بارے حضرت ابراہیم نے کائنات دیاں چیزاں دے اندر غور و فکر کرنا شروع کر دیتا. اس وقت دے اندر لوگ پتھراں دی عبادت کردے سن, لوگ شجراں دی عبادت کردے سن. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میں دیکھیا کہ پتھر اسی توڑ سکنے آ, جیڑا ٹوٹ جائے میرا رب نہیں ہو سکدا. اے درخت اس نو چھانگ لیا جاندا ہے, اس دے ٹکڑے ٹکڑے کر لے جاندے نے, اے بھی رب نہیں ہو سکدا. انہاں لکڑیاں نو اگ لگا دتی جاندی ہے, شاید اے اگ میرا رب ہوئے, لیکن جس وقت پانی ڈالیے اگ بجھ جاندی ہے. تیرا فنا ہو جائے, ختم ہو جائے, اے میرا رب نہیں ہو سکدا. اللہ پاک نے قرآن پاک دی سورۃ الانعام دے اندر اس بات دا تذکرہ فرمایا. سورۃ الانعام دے 75 نمبر آیت دے اندر اللہ پاک اعلان فرما دے نے وَكَذَلِكَ نُرِي ابراہیم ملکوت السماوات والارض وَلِيَكُونَ من الموقنین. حضرت ابراہیم علیہ السلام نے کائنات دے اندر چیزاں نو دیکھنا شروع کیتا, آسمان نو ٹٹولنا شروع کیتا, زمین دے اندر چیزاں نو دیکھنا شروع کیتا. اللہ پاک فرماندے نے فلما جن علیہ اللیل, حضرت ابراہیم علیہ السلام رات نو اپنے بستر تے لیٹے نے آرام دی غرض دے نال. ابراہیم پیغمبر اپنے بستر تے لیٹے نے, ہلے چھوٹی جی عمر ہے, ہلے بلوغت کو نہیں پہنچے, آسمانہ دی طرف نظرانے, آسمانہ دی طرف دیکھ رہے ہیں اور اپنے رب دی تلاش دے اندر غور و فکر اور تدبر کر رہے ہیں. حضرت ابراہیم علیہ السلام دے ذہن دے اندر طرح طرح دیاں باتاں چل رہیاں ہون گیا. حضرت ابراہیم علیہ السلام دے خیالات دے اندر طرح طرح دے خیالات ہون گے. اللہ پاک فرمان دینے فلما جن علیہ اللیل رآ کوکبا, حضرت ابراہیم نے رات نو ستارہ دیکھیا اور زبان دے اندروں کی لفظ نکال دینے قال ھذا ربی. یاد رکھو اس وقت لوگ ستاریاں دی بھی پوجا کرنے والے سن. حضرت ابراہیم علیہ السلام نے دیکھیا کہ ستارہ نظر آیا, بڑا خوبصورت لگیا. رات دے اندھیرے دے اندر چمکتی ہوئی چیز بڑی خوبصورت لگے. حضرت ابراہیم فرمان لگے ھذا ربی, شاید یہ میرا رب ہو سکتا ہے, یہ ستارہ بڑا خوبصورت ہے. رات سو گئے, دل دے اندر اطمینان آیا کہ ستارہ میرا رب ہو سکتا ہے. صبح جس وقت اپنی نیند تو بیدار ہوئے, آسمانہ تے نظراں ڈالیا, آسمان دی طرف اپنے چہرے نو ڈالیا, آسمان دی روشنی دے اندر ستارہ نظر نہ آیا. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے فلما افلا, جیڑا تباہ ہو جائے, ختم ہو جائے, غروب ہو جائے, وہ میرا رب نہیں ہو سکتا. قال لا احب الآفلین, جیڑا غروب ہو جائے, جیڑا ختم ہو جائے, وہ میرا رب نہیں ہو سکتا. میں غروب ہونے والیاں نو پسند نہیں کردا, میں غروب ہونے والیاں نو پسند نہیں کردا. اگلی رات فلما رأى القمر بازغا, رات نو چاند دیکھیا, اے دی چمک ستاریاں نالوں زیادہ ہے, اے دی خوبصورتی ستاریاں نالوں زیادہ ہے, اے ستارے دی نسبت بڑھائے. ھذا ربی, ابراہیم فرماندے نے شاید میرا رب ہوئے. فلما افل قال لئن لم يهدني ربي لأكونن من الضالين. اللہ جڑا غروب ہو جائے وہ میرا رب نہیں ہو سکتا, جڑا فنا ہو جائے, ختم ہو جائے, وہ میرا رب نہیں ہو سکتا. اے اللہ منو گمراہی تو بچا. ایک قرآن نے اللہ دے
قرآن دے اندر یہ ساریت باتاں نقل نے. اور اگلے دن صبح سورج نو دیکھ دے نے فَلَمَّا رَأَى الشَّمْسَ بَازِغَةً قَالَ هَذَا رَبِّي. حضرت ابراہیم نے سورج نو دیکھیا اور دل دے اندر خیال پیدا ہویا ستارے نالو اے بڑا ہے, چاند نالو اے بڑا ہے, ستارے نالو روشنی زیادہ ہے, چاند نالو اے روشنی زیادہ ہے. ہاذا اکبر, اے تے بہت بڑا ہے, انہیں پوری کائنات دے در و دیوار روشن کر دیتا. ہاذا ربی, ہو سکتا ہے کہ اے ہوئی میرا رب ہوئے. جس وقت حضرت ابراہیم علیہ السلام, حضرت حافظ ابن کثیر فرماندے نے ابراہیم پیغمبر صبح سورج طلوع ہون کو لے کے رات تک سورج نو دیکھ دے رہے کہ شاید اے سورج میرا رب ہے. جس وقت رات نو سورج غروب ہو گیا, حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے فَلَمَّا آفَلَتْ, اے بھی غروب ہو گیا, اے بھی ڈوب گیا. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے قال یا قوم انی بریء مما تشرکون. اے اللہ ان ساریاں چیزاں تو بچا لیا. اے اللہ جیڑی میری قوم شرک کر دیے میں ان ساریاں چیزاں تو بری ہوں. اور نال ہی حضرت ابراہیم علیہ السلام نے جڑی بات کہی کہ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین, کہ جیڑا غروب ہو جائے, ختم ہو جائے, فنا ہو جائے, وہ میرا رب نہیں ہو سکتا. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میں اس رب دی طرف اپنے چہرے نو متیو فرما بردار کرنا جیڑا رب انہاں ستاریاں دا بھی رب ہے, جیڑا اس چاند دا بھی رب ہے, جیڑا اس سورج دا بھی رب ہے. میں اس رب دی طرف اپنے چہرے نو متیو فرما بردار کرنا. فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین, میں مشرکین دی اندروں نہیں, میں شرک کرنے والا نہیں ہوں. کیونکہ یہودی عیسائی بھی کہندے نے ابراہیم سادے نے, لیکن اللہ دے قرآن نے واضح کر دیتا. اللہ پاک فرماندے نے ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا. ابراہیم پیغمبر فرماندے نے نام یہودیا ولا نصرانیا, نام عیسائیا, ولیکن کان حنیفا مسلما, بلکہ میں مسلمان. حضرت ابراہیم علیہ السلام نے غور و فکر کیتا. ابراہیم علیہ السلام نو اپنا رب مل گیا, دعوت توحید دا موقع مل گیا. حضرت ابراہیم علیہ السلام نے کتنی دفعہ دعوت دیتی اپنے گھر دے اندروں, اپنے باپ نو دعوت دیتی. قالوا نعبد اصناما فنظل لها عاکفین. حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو توحید دی دعوت دیتی. باپ نے انکار کر دیتا. باپ نے کیا تینوں گھر دے اندروں کر دے گا, رجم کر دیاں گے. قوم نو دعوت دیتی, قوم نے انکار کیتا. حضرت ابراہیم علیہ السلام دے دل دے اندر اے بات کھٹک دی رہی, اینا بتاں دی عبادت نہیں کرنی. اپنی قوم نو سمجھا دے رہے کہ اینا بتاں دی عبادت تو رک جاؤ, کیونکہ یہ نہ تے نفع پہنچا سکتے نے, نہ نقصان پہنچا سکتے نے, نہ سن سکتے نے, نہ بول سکتے نے, نہ دیکھ سکتے نے. رب وہ ہے جیڑا تہاڈی ہر فریاد نو پورا کرنے والا ہے. حضرت ابراہیم علیہ السلام دی دعوت اللہ پاک نے قرآن بنا دیتا. سورہ صافات دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی دعوت دا تذکرہ. اذ قال لأبیہ وقومہ ماذا تعبدون. حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا لأبیہ, اپنے باپ نو, وقومہ, اور اپنے قوم دے لوگانو, ماذا تعبدون, انہاں دی عبادت کیوں کر دے جو. افکن آلیہتن دون
اللہ تریدون فما ظنکم برب العالمین۔ حضرت ابراہیم فرماندے نے اے میری قوم دے لوگو، نہ یہ سن سکتے نے، نہ یہ دیکھ سکتے نے، نہ بول سکتے نے، نہ تانوں کوئی نفع پہنچا سکتے نے، نہ کوئی نقصان پہنچا سکتے نے، تسی انہاں دی عبادت تو باز آؤ، ایک رب دی عبادت کرنے والے بن جاؤ۔ اور حضرت ابراہیم علیہ السلام دی سیرت بڑی وسیع، قرآن نے بڑی تفصیل دے نال ابراہیم پیغمبر دی سیرت نو ذکر فرمایا۔ چند پہلو حضرت ابراہیم علیہ السلام دا وہ وقت آ گیا جس وقت قوم دے لوگ، قبیلے دے لوگ ایک عرس، ایک جشن منان واسطے بستی تو باہر نکل گئے۔ حضرت ابراہیم علیہ السلام نو دعوت دیتی۔ حضرت ابراہیم علیہ السلام دے کول جڑے لوگ دعوت دین واسطے آئے، اے چاند اور ستارے اور سورج دی پوجا کرنے والے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نو کہن لگے اے ابراہیم تسی بھی ساڈے نال چلو، اس جشن دے اندر، اس عرس دے اندر، اس میلے دے اندر تسی بھی ساڈے نال شامل ہو جاؤ۔ حضرت ابراہیم علیہ السلام نے انہاں نو انکار کر دیتا۔ جڑا انکار کیتا اللہ نے قرآن دا حصہ بنا دیتا۔ فنظر نظرۃ فی النجوم، ابراہیم پیغمبر نے اپنی نظر آسمان دی طرف اٹھائیا، ستاریاں دی طرف دیکھ رہے نے۔ فنظر نظرۃ فی النجوم فقال انی سقیم۔ حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے میں بیمار ہاں، میں تاڑے نال اس جشن دے اندر نہیں جا سکدا، تاڑے نال اس میلے دے اندر شامل نہیں ہو سکدا۔ حضرت ابراہیم علیہ السلام دے دل دے اندر، حضرت ابراہیم علیہ السلام دے دل دے اندر اللہ دی توحید موجود ہے۔ اس میلے دے اندر، اس جشن دے اندر جا کے بتاں دے نام دے چڑھاوے چڑھائے جانے نے، اس میلے دے اندر جا کے انہاں بتاں دی عبادت کیتی جانی ہے، اس میلے دے اندر جا کے انہاں بتاں دی مدد دے اندر کلام پڑھے جانے نے۔ حضرت ابراہیم علیہ السلام دے دل دے اندر اللہ دی توحید موجود ہے، اس واسطے حضرت ابراہیم علیہ السلام نے اس میلے دے اندر شرکت نہیں کرنی۔ اے لوگ میلے دے اندر چلے جاندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام اس بستی دے اندر کلے رہ جاندے نے۔ ساری قوم اس میلے، اس جشن دے اندر شامل ہونے واسطے چلے جاندی ہے، ایک صرف ابراہیم پیغمبر اس بستی دے اندر موجود رہ جاندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام کلہارا اٹھاندے نے اور اس بت خانے دا رخ کر دینے جس دے اندر بت موجود نے۔ اور یہ معاملہ بڑا دلچسپ جڑا اللہ دے قرآن نے ذکر فرمایا۔ حضرت ابراہیم علیہ السلام اس بت خانے دے اندر جس وقت داخل ہوندے نے، دیکھ دے نے بتاں دے اگے طرح طرح دے کھانے موجود نے۔ انہاں بتاں دے اگے مٹھائیاں بھی پیاں نے، انہاں بتاں دے اگے طرح طرح دے پھل بھی پے نے، اگربتیاں اور خوشبوواں لگائیاں ہویاں نے۔ حضرت ابراہیم علیہ السلام دروازہ کھول دینے، اندر معبد خانے دا ماحول دیکھ دینے، بڑیاں خوشبوواں آ رہیاں نے، بڑے کھانے موجود نے، مٹھائیاں پھل موجود نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے پہلی جیڑی بات گئی اللہ دے قرآن نے ذکر فرمایا، سورۃ الصافات 91 نمبر آیت ہے۔ حضرت ابراہیم فرماندے نے الا تاکلون۔ حضرت ابراہیم انہاں بتاں دے نال مخاطب ہوئے اور پہلی بات کی کہندے نے الا تاکلون، تسی انہاں کھانے نو کیوں نہیں کھاندے؟ حضرت ابراہیم علیہ السلام خاموش ہو گئے، آواز نہ آئی۔ دوسری دفعہ پھر فرمایا الا تاکلون، کھاندے کیوں نہیں جے؟ جدو جواب نہ آیا ابراہیم پیغمبر فرماندے نے مالکم لا
تنطقون تسی دے جواب بھی نہیں دے سکدے. یہ توحید کا ایک عمل ہے. انہاں بتاں دے کو جنہ دے سامنے ساریاں فریاداں رکھیاں جاندیاں نے, جنہ دے سامنے اپنی نظراں منیاں جاندیاں نے, جنہ دے سامنے دنیا دی زندگی دیاں ضروریات رکھیاں جاندیاں نے, ابراہیم پیغمبر فرماندے نے الا تاکلون تسی کھاندے کیوں نہیں, ما لکم لا تنطقون تسی گفتگو کیوں نہیں کردے, تسی بول نہیں سکدے. فراغ علیہم ضربا بالیمین حضرت ابراہیم علیہ السلام نے اپنا کلہاڑا پکڑیا. فراغ علیہم ضربا بالیمین اور دائیں سائیڈ تو انہاں بتاں دے ٹکڑے ٹکڑے کرنا شروع کر دیتے. ابراہیم پیغمبر زبان دے اندروں الفاظ نکال دینے الا تاکلون ما لکم لا تنطقون تسی کھاندے کیوں نہیں, جواب کیوں نہیں دیندے. اپنے کلہاڑے دے نال انہاں دے ٹکڑے ٹکڑے کر دینے. اور سب تو پہلے دنیا دے اندر بتاں نوں توڑن والے حضرت ابراہیم علیہ السلام نے, جنہاں نے سب تو پہلے بتاں دے ٹکڑے کیتے اور انہاں بتاں دے ٹکڑے کیتے. گھر واپس چلے گئے, ایک بت بڑا چھوڑ دیتا, اس نے کندھے تے کلہاڑا رکھ دیتا. قوم واپس آئی, دیکھیا ساڈے معبوداں دے ٹکڑے ٹکڑے نے. آپس دے اندر گلاں کرن لگ گئے کہ ساڈے بتاں دے نال اس طرح کنے کیتا ہوئے گا. ایک نوجوان بولیا کہ او نوجوان جڑا جشن دے اندر شامل نہیں ہویا یہ اودا ہی کام ہے. اللہ پاک نے قرآن دے اندر سورۃ الانبیاء دے اندر اس بات کا تذکرہ فرمایا. جس وقت آپس کے اندر یہ گفتگو کر دینے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ ساڈے بتاں دے نال اس طرح کس نے کیتا, ساڈے بتاں دے ٹکڑے ٹکڑے کنے کیتے. انہاں دے اندر ایک بولیا اَأَنْتَ فَعَلْتَ هَذَا بِآلِهَتِنَا یا ابراہیم. یہ کیوں نہ ہوئے کہ اس ابراہیم دا کام ہے. ابراہیم علیہ السلام نو بلا لیا گیا اور پوچھن لگے اَأَنْتَ فَعَلْتَ هَذَا بِآلِهَتِنَا یا ابراہیم, اے ابراہیم کیا تو ساڈے بتاں دے نال انہاں دے ٹکڑے ٹکڑے تو کیتے نے. حضرت ابراہیم فرماندے نے قال بل فعلہ کبیرہم ھذا. حضرت ابراہیم فرمان لگے اے وڈا بت جڑا ہے جے کندھے تے کلہاڑا موجود ہے, آلہ قتل بھی موجود ہے, مجرم بھی موجود ہے, اس بڑے بت دے کولوں پوچھو کہ انہیں کیوں چھوٹیاں نو قتل کیتا. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے کبیرہم ھذا اس بڑے دے کولوں پوچھو فاسألوہم ان کانوا ینطقون اگر اے تاڈے سوالاں دا جواب دے سکدا ہے. اس بودے کو پوچھو انہیں چھوٹیاں دا کیوں قتل کیتا, اگر تاڑی آواز سن لے تانوں جواب دے دے, اگر تانوں دس دے تاڑا بڑا خدا موجود ہے, ایدی موجودگی کے اندر چھوٹے خداواں دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے. اس بڑے خدا نو پوچھو کہ کس نے انہاں نو قتل کیتا. حضرت ابراہیم علیہ السلام نو فرمان لگے نالے تے اپنیاں گردناں نو جھکا رہے نے ثم نکسوا علی رؤوسہم. اللہ فرماندے نے نالے تے اپنیاں نظراں نو نیچے جھکا رہے نے, اپنے سراں نو زمین دی طرف جھکاندے جا رہے نے. نالے حضرت ابراہیم علیہ السلام نو کہندے نے اے ابراہیم تو جاننا ہے کہ جواب نہیں دے سکدے. حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے او ایسے بدبختو اگر یہ جواب نہیں دے سکتے افتعبدون من دون اللہ ما لا ينفعکم شیئا ولا یضرکم, جہاں نفع نہیں دے سکتا, جہاں تاڑے نقصان دا مالک نہیں بن سکتا, ایسے خداواں دی عبادت کر دے. اس خدا دی عبادت کرو جیڑا تاڑے نفع دا مالک ہے, جیڑا تاڑے نقصان دا مالک ہے, جیڑا شفا دین والا ہے,
جڑا روزی دین والا ہے، جڑا رزق دے اندر اضافہ کرنے والا ہے، جڑا تانوں زندگی دین والا ہے، جڑا موت و حیات دا مالک ہے، جڑا تاڈے نفع نقصان دا مالک ہے، اس خدا دی عبادت کرو۔ حضرت ابراہیم علیہ السلام نے بت توڑے، دعوت توحید دیتی، لیکن قوم تے اثر نہ ہویا۔ قوم نے فیصلہ کر لیا کہ قالوا بنوہ بنیانا فالقوہ فی الجحیم، کہ ابراہیم علیہ السلام نو آگ جلا کے اس آگ دے اندر سوٹ دیتا جائے، جلا دیتا ہے۔ انشاءاللہ اس تو اگلے جمعہ دے خطبہ دے اندر ذکر کریں گے۔ دعا ہے جتنی سیرت ابراہیم علیہ السلام دی سنی ہے، اللہ رب العالمین اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔